نات لیو اج ہے کوئی عمرہ زمرہ جیڑا غریباں دا خیال کرے جیڑا یتیماں دا خیال کرے جیڑا مسکیناں دا خیال کرے اج محفل نات دی صورت اندر بھی عمرہ تے زمرہ نات خانہ دے نوٹ نچھاور کر رہے ہیں میرے جیسے خطیبہ دے نوٹ نچھاور کر رہے ہیں لیکن کائنات علیہو منوے دینا لو زیادہ خوشی تاں ہوئے جے تسی غریبانو اے مال دیو یتیمانو دیو مسکینانو دیو چشتی نو بلا کے تقریر دے کراؤ لیکن مال و دولت جڑی ہے جدو غریباں وال خرچ کرو گے رب دیا رحمتاں تے برکتاں دا نزول ہوئے گا جدو یتیماں دا خیال کرو گے او دو رب دیا رحمتاں دا نزول ہوئے گا او محفل نات کرا کے نات خانہ دے مال نچھاور کر کے دکھلاوا کرنا لیو محفل نات کرا کے لکھر پہیا ٹینٹ تک ناتاں لگا کے ساؤنڈ لگا کے اسٹیج لگا کے اپنے محل دا دکھاوا کرنا لیو کدی اپنے محلے دی اس بیوہ عورت دی خبر لئی جیڑی اپنے میاں دی عزت دی خاطر حضرات بھوک تے برداشت کر لیں دی پر کسے امیر دا دروازہ کھڑکا کے ہاتھ نہیں کر دی اس یتیم بچی دا کبھی خیال کیتا جائے جیڑی اپنے باپ دے جان تو بعد کوئی تعلیم حاصل نہیں کر سکتی اس یتیم بچے دا خیال کیتا جیڑا اپنے باپ دے جان تو بعد عید والے دن بھی نیا لباس نہیں زیبے تن کر سکتا اونا یتیمہ دا خیال کرو او محفل نات کران آلیو کدی محلے دیا بیوہ عورتاں دا خیال کرو او محفل نات کران آلیو کدی محلے دے یتیمہ دا خیال کرو جیدو تسی دکھاوا تے ریاکاری دی صورت وچ نات خانہ تے مال نچھاور کر دے ہو او محفل وچ بیٹھے غریب تے یتیم جنہاں نو دو ٹائم دا کھانا بھی پیٹ بھر کے نصیب نہیں ہوتا انہاں دے دل تے کی بیت دی ہوئے گی اور محفل نات کرا کے اپنے مال دا دکھاوا کرنا لیو بند کرو دکھاوے دے ریاکاریاں ذرا غریباں دا خیال کر لو بند کرو ایک خطیب میرے جیسے خطیبانو تے نات خانہ دوتے مال نچھاور کرنا او غریباں دا خیال کرو او یتیماں دا خیال کرو او لوگو او نا یتیم بچیاں دا خیال کرو او جڑیاں گھر وچ بیٹھیاں عمرہ لمبیاں پیا ہوندیاں نے اوے کوئی رشتہ نہیں آیا اوے جیادے تے جہید جیسی لعنت جیڑی ہے لوگ غربت ویکھ چھڑ کے ٹر جاندے نے او کدی انہاں یتیم بچیاں دا خیال کریا لے اوے لوگو اگلے دن میں سوشل میڈیا دے پیا وینا سا اوے 3-4 بچیاں ایک اپنے بابے دی قبر دے کھلو گیا دیا نے اے بابا تیریاں بچیاں پاس ہو گیا نے پر بابا ماں نے آکھیا اس تو بعد نہیں پڑھانا چونکہ توڑا بابا نہیں میں توڑا خرچہ نہیں اٹھا سکتی اے بابا کدی کاش تو اج ہوندو اے بابا کاش تو اج ہوندو اے بابا اسی بھی دنیا تے رہ کے تعلیم دے زیور تو راستہ ہوندیا اے زمال و دولت نات خانہ دے نچھاور کرنا لیو اے خطیبہ دے نچھاور کرنا لیو تو انو زیادہ ثواب ہوئے گا جے اپنے
محلے دے یتیماں دا خیال کرو، غریباں دا خیال کرو، مسکیناں دا خیال کرو۔ او مدرسے دے طالب علم حضرات جڑے ٹوٹے پھوڑاں دے بیٹھ کے قرآن حفظ کر رہے ہیں، اوے قرآن و سنت نو حضرات جڑے پھیلان واسطے ٹوٹے پھوڑاں دے بیٹھ کے صبر میں کر دینے، دو ٹائم دا کھانا پیٹ بھر کے نہیں ملدا، پھر بھی صبر و شکر کیتی بیٹھے نے۔ اوے امیر زادیو، اوے انہاں دا خیال کرو۔ حضرات اے درد جنہ بھی بیان کراں، مگر قوم دے اندر ایک بے حسی ایسا پیدا ہو گئی ہے، انہاں نو اصلاح دی ضرورت نہیں۔ اس قوم نو صرف دکھلاوا، ریاکاری، تسنن، بناوٹ اے دے وچ ایسی مگن ہوئی، نہ دین اشاعت دا کام یاد رہا، قرآن و سنت دا، تے نہ ہی غریباں یتیماں وال توجہ رہی۔ اج تے ایسے بھی غریب ہیں جنہ دا باپ مر جائے تے کفن دے پیسے بھی نہیں، محلے دے لوگ مل جل کے کفن دا انتظام پہ کر دیں۔ ایسے لوگ بھی ہیں جڑے صبر و شکر کر کے بیٹھے نے پر کسی کے تلی نہیں کر دے۔ جاؤ شہراں وچ چونکاں چ جا کے مزدوراں دا حال ویکھو، انہاں تے صبح کی بیت رہی ہے، دوپہر کی بیت رہی ہے، شام کی بیت رہی ہے، لیکن اس قوم دے اندر ایک ایسا مافیا پیدا ہوا ہے جس مافیا نے اس قوم نو مدرسے دے اندر تدریس کرن والے علماء کو دور کر دیتا ہے، لوکاں دے دلاں وچ علماء دی نفرت پیدا کیتی ہے کہ اے اگر علماء دے قریب بہ گئے تے انہاں نو قرآن و سنت دا درس مل گیا، ایتھے تے غربت ختم ہو جانی، ایتھے تے یتیمی دا پتہ نہیں لگنا، غریب غریب رہے، یتیم یتیم رہے اور امیر ودہ رہے، اے لوکاں دا ذہن بن گیا۔ علماء کو دور کیتا گیا، نفرت بھری گئی، اے درس دین گے تے نبی پاک دیاں گلاں سن کے تے سرکار دے فرمان تے ارشاد سن کے قوم تے عمل کرے گی۔ لہٰذا نعت خانہ نو پرموٹ کرو تاکہ قرآن و سنت کا کام نہ ہو سکے، قرآن و سنت کی اشاعت کا کام نہ ہو سکے۔ آج کچھ مافیا 2 نمبر پیر گدی نشین کو پرموٹ کر رہا ہے تاکہ اصل اور کھوٹے کی پہچان ختم ہو جائے۔ ایسے لوگوں سے بچو اور ایسے لوگوں کی صفوں سے نکلو۔ آؤ آج یہ ارادہ کر کے اٹھیں کہ ہم نے مسجد کو بھی نہیں چھوڑنا، قرآن کو بھی نہیں چھوڑنا، مصطفیٰ کے فرمان کو بھی نہیں چھوڑنا۔ ہم مسجد میں قیام رکوع سجود کی صورت میں رہیں گے، قرآن کی تلاوت زبانوں پہ کرتے رہیں گے، اور ایسا مافیا جو علماء حق سے دور کرنے کی کوشش کر رہا ہے اور ہر طرح کی سازش کر رہا ہے، ان کی صفوں میں نہ بیٹھیں گے نہ جائیں گے۔ اور ایسے نعت خواں جو ڈھول دف بینڈ باجے کی صورت میں اسٹیج کے تقدس، محفل کے تقدس کو پامال کر رہے ہیں، ہم ان کے نزدیک نہیں جائیں گے۔ اب صرف دامن انہی کا تھامنا ہے جن کی زبان سے، جن کی شخصیت سے سنت مصطفیٰ کی خوشبو آتی نظر آئی۔